بسم اللہ الرحمن الرحیم۔ رب کائنات نے ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، اے محبوب ہم نے تیرے لیے تیرے ذکر کو بلند فرما دیا۔ کتنا بلند فرمایا ہے؟ اللہ فرماتا ہے محبوبہ جتھے جتھے میرا ذکر ہوندا جائے گا نال تیرا ذکر بھی ضرور ہوندا جائے گا۔ میرے دوستوں جی، اللہ تبارک و تعالیٰ نے حضرت آدم علیہ السلام نو پیدا کیتا ہے تے آپ جنت دے دروازے تے گئے نے۔ جنت دے دروازے تے ویکھیا لکھیا کہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ حضرت آدم علیہ السلام نے جبریل نو مخاطب کیتا ہے، اے جبریل، اے جبریل، اللہ تعالیٰ نے سارے انسانوں تو پہلے مینوں بنایا ہے تے اے جنت دے دروازے تے کدا نام لکھیا ہویا ہے؟ حضرت جبریل علیہ السلام کہندے نے اے آدم میں او دا نام ہی جن دے صدقے اللہ تعالیٰ نے تینوں بنایا ہے۔ اے او دا نام ہی جن دے صدقے اللہ تعالیٰ نے ساری انسانیت بنا چھوڑی ہے۔ اے او دا نام ہی جن دے صدقے اللہ نے 7 زمین آسمان بنائے نہیں۔ اے او دا نام ہی جن دے صدقے اللہ نے زمین دی تہہ دے اندر سمندر نو سما دتا ہے۔ اے او دا نام ہی جن دے صدقے اللہ نے چرند پرند آسمان ہوا سورج دن چاند سورج چاند ستارے سارا کچھ اللہ نے اسے محمد دے صدقے بنایا ہے تے اسے محمد دے صدقے اللہ تعالیٰ نے اج تینوں بھی پیدا فرمایا ہے۔ اے اس محمد دا نام ہی جڑا راتاں نوں اٹھ اٹھ کے امت واسطے روے گا، جڑا راتاں نوں اٹھ اٹھ کے اللہ واسطے لاگے دعا کرے گا، یا اللہ میری گناہگار امت نوں معاف کر دے۔ اے اس سونے آدم علیہ السلام نے جدو پوچھیا جبریل ہے کدا نام ہے؟ جبریل نے فرمایا ہے او دا نام ہی جدے صدقے اللہ نے سارے انسانوں کو پیدا فرمایا ہے۔ اے او دا نام ہی جڑا رب نو ملاقات کرن واسطے آوے گا تے رب آکھے گا میرے محبوب نہ لین اتاری نہ لین پاک نو پا کے میرے کول آ جا۔ اے اس دا نام ہی جدو حضرت موسیٰ علیہ السلام اللہ دے نال ہم کلام ہون جا رہے نے تے رب کہندا ہے، رب دوروں کلام کردا ہے، اللہ کہندا ہے موسیٰ کوہ طور تے کھڑا ہو جا کیونکہ تو میرا دیدار نہیں کر سکدا، تو میرا دیدار نہیں کر سکنا میرا دیدار۔ تے جدو موسیٰ علیہ السلام نے پوچھیا ربا، جدو موسیٰ علیہ السلام نے پوچھیا یا اللہ تیرا دیدار میں نہیں کر سکتا تے ہور کون کرے گا؟ اللہ تعالیٰ نے فرمایا میرا دیدار میرا آخری نبی کرے گا۔ او میرا آخری نبی میرا آخری پیغمبر آنے والا ہے حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ او نبی میرا دیدار کر سکے گا جدے صدقے میں تینوں بنایا ہی، جدے صدقے میں تینوں بھی پیدا کیتا، او نبی میرا دیدار کر سکے گا، اور کوئی نہیں کر سکے گا۔